آج تو سب ایک سو جڑیاں شدیاں بڑھڑیاں ماواں سننا گھر دا بوکر باری دے کے کوڑا کرکٹ اروڑی تے سٹنا انہاں دے ذمے ہوسی تے نوجواناں دی سواڑیاں انج بیٹھیاں سن جویں چکلے چ کنجری بیٹھی ہوندی ماواں دا حال اے ہوسی کہ رلدیاں ودیاں سن ایہو جائے کافر دا ایمان خدا نو منظور نہیں ماں پیو دا حال اجی ہو جا دوہرا ہے پیو جڑا بٹھڑا ہو گیا ویکھ سو تساں سڑکاں تے ایور ودے چ رہندے ہو سن جان تے انہوں سڑکاں تے کٹ دین بھئی کیویں ٹرک تلے آون تے 70,000 روپے دے مالک بنا اے تے مگرو لے کا لکھ لعنت ہو جائے پتر خدائے تے کھلائی تا اللہ دے رسول فرمایا ہا باپ دی عزت زیادہ ہے تے ماں دی خدمت زیادہ ہے یہ اپنی والدہ دی خدمت نہیں کر سکتا اللہ دی قسم ہے وہ کافر مسلمان نہیں اگر کسی دے بارے پتہ چل جاوے کہ فلانا آدمی اپنی ماں دی بے ادبی کرتا ہے یا ماں اپنی دی خدمت نہیں کرتا میری موجودگی چ مر جاوے میرا فتویٰ ہے کہ جڑا او دا جنازہ پڑھے وہ بھی کافر ہے جڑا اپنی ماں دی پہچان نہیں کرتا اس خدا دی پہچان سور دے پتر قدر کرنی والدین دا معاملہ کوئی معصوم ہے یہ کوئی معمولی نہیں اج ماواں گھراں دے وچ انج ودی ہوندیاں جویں فقیرڑیاں ہوندیاں انہاں دا پرسان حال کوئی نہیں ہوندا اللہ دا رسول ہے تو لکھ تقوی اختیار چ کر جہاد تو وڈا تقوی کوئی نہیں مگر جے تھوڑی ماں نو راضی کر کے نہ آئے وہ تھوڑی میں محمد تینوں نال نہیں لائے ون کے راضی ہر کام دا ایک دور ہوتا ہے تقوی دا منہ سر ہے پیا تقوی دی بنیاد بھی ہے گل وت کہ یاد آ گئے ہو جو سرکاری کپا کا لین کدو نکل دی ہے کئی کدو تو ماں دی عزت دی گل آئی ہے میرا خالے مر دماغ میرا ادھر بھاگ گیا قرآن والے پاس سنا چھوڑا وہ ناراض نہ ہو گیا خدا جانے پوتر کس واسطے آئے ہو پیچھا وان کی کتنے فتوے میرے اتنے لے سو تو سب کتنے نہ لے سو ہم دے بڑے شوق نال چل ونجن تے آدھے یہ مول بھی چھڑے تا کہے تے پلے خوش تے منے اندائی کہے نو کوئی لے اللہ کرے جی میں آئے ہو شوق نال انجر شوق تے ذوق نال واپس جاؤ آمین حضرت مریم اپنی چھاتی نال لا کے اپنے لال نو پئی آندی جہے ویلے آ اتنے کدھر رکھے کول اپنی ٹیبل کے گھٹ باؤ یا نہیں آگے بٹ باؤ چھاتی نال لا کے آندی پئیے تے آندے آندیاں روندی آندی اللہ نو آدھی اللہ پاک میں اس تو پہلے مر گئی ہوں میرا نام نشان بھی کوئی نہ ہویا اس پتر نالوں میری موت چنگی آئی یہ پتر میرا بے عزتی دا سبب بنتا پیا ہے لوگ اکثر شادی تا تیری ہوئی کائی نہیں تو تکائی بھیڑی عورتیں پتر کی دور لا کے نال لئی آنی یا لیتنی متو قبل ہذا وکنت نسیا منسیا اے میرا اللہ حال وہ دھار وہ میرا اللہ میں اگے مر کے بھول بھی سر گئی ہوں جو توڑے میرے پیچھے بدنامی تن لگیا اے دہاڑا نہ ویکھنا پویا اللہ فرماندا ہے گل سن چپ کر تے لگی ون میں تیریاں بے عزتیاں برداشت نہیں اس سے تیرے پوتر کو تیری عزت کروانی ہے تاکہ پتہ لگ ونجے
دنیا نو پتہ لگ ونجے کہ ماں دی خدمت کرن دا عزت کرن دا حق سب تو پہلے پتر نو زیادہ ہوندا ہے نہ ہون وچ ہون پیدا تا کرے سانچا پر تیری بے عزتی تے بے خدمتی میں نہیں ہون دیندا جڑے ویلے تو ونجے قوم والے پاسے تے قوم والے تینوں آکھن اے کدوں لے آئی پتر تو گل نہ کرے تے آکھے انی صمت للرحمن فلن اکلم الیوم انسیا کرے تے آکھے انی صمت الرحمن فلن اکلم الیوم انسیا او میاں میں گل اج کوئی نہیں کرنی کیوں جو میں رحمان دے نام دا روزہ رکھے ہویا تو نہ چا کرے نہ چا کرے نہ چا کرے کیسا چا کرے نہ کرے جو میں گل نہ کریں دی ایک نہ تے سو صافا کے لنو کلم الیوم ہرگز گل نہیں میں کرنی کہ انسان دے نال جڑے ویلے مائی آئیے جاءت آ گئی تحملہ اٹھائی ودی اپنی چھاتی نال لائی ودی بابت دی پنڈ لائی ودی نیک نامی دا تے بدنامی دا مجموعہ چائی ودی کیوں جو حالی تھوڑی گل کائی نہیں پہ نکل دی یا یہ برادریاں نے ڈیرے تے بیٹھے آن تے انہاں کیا ہے یا اخت ہارون او ہارون دی بھائیں تیرا پیو ہی ہو جیا برا کوئی نہیں تیری ماں ہی ہو جائی کائی نہیں ماں کانا ابو کے مرا سوّر وما کانت امک بغیا نہ تا تیری ماں ہو جائی آئی نہ پیو ہو جایا تے کئی بلا آفت وچوں جمی جو ایک ہی ہو جائی مصیبت دی پڑ نال لے کے آئی فاشارت الی اشارہ کی تستے آپ آکھیا تو میں بولنا کوئی نہیں انہاں دعا کیا کیف نکلم فی المہد من کان فی المہد صبیا بلا ہن یک نہ شد دو شد ایک تا اے جو ایک کم کر کے آئیے دوئی گل ہے کہ معصوم بچے بھلا کدائی بولن اشارہ کریں دیئے جو اس کو لو پوچھ لے ہو اگے انگل موچ گھت کے چکدا پیا معصوم بچہ تو جڑے ان معلوم ہوتا انہاں دیا گلاں پہلو ٹکا کے سن لیاں سو اللہ کریم فرمایا ہے کہ پیا سندا ہے بول ذرا تیری ماں دا ادب بھی ہو ونجے تے میرے کمال دے لشکر بھی پیدا ہو ونجے قال انی عبد اللہ خبردار میری ماں دے کوئی تان نہ پیا کرے اللہ انہی تے عزت کرا سکدا ماں دی مگر پوتر کو لو بلوایا ہے تاکہ پتہ لگے کہ پوتر نو ہر نافرمانی دی اجازت ہے ماں بھی نافرمانی دی اجازت اللہ اللہ انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا جعلنی مبارکن اینما کنت فاوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا سلام علی یوم ولدت و یوم اموت و یوم ابعث حیا خبردار میں اللہ دا بندہ ہاں اعتراض نہ کریا ہے میری ماں دوتے جو جالنی نبیا میں چھڑا پتر نہیں میں اللہ پاک دا نبی بھی ہوں چل دیا اللہ نے ثابت کر دیتا کہ ماں دے ادب کرن دا تے عزت کرن دا خدمت کرن دا پہلا حق کینو ہے نہیں سمجھ آئی اللہ فرماندا ہے جلے ماں تے پوتر دا معاملہ آوے تو میں بھی وچ دخل نہیں دیندا حالانکہ میں آپ اپنے قدرت دے اشارے نال ادب کرا سکنا اس دا مگر او دے پوتر نو بلوایا تاکہ پتہ چل ونجے کہ ماں دے حقوق جڑے ہیں او جویں اللہ دا حق ادا کرنا فرض ہے انہیں ماں دا حق ادا کرنا ہی فرض ہے اچھا خیر یہ تو گل انہیں وچالے چاہ گئی نا
وہ گل کرا پوری کیڑی بلا نہیں جیڑی گل میں چاہی بیٹھا وہ دس بچڑو ہوا ہے کہ وہ مثال تو یہ دے گیا میں قرآن کی گل وہ دسو جتوں میں چھوڑی آئی مکھی والی تو گل مک گئی آئی گل وہ دسو جتوں میں چھوڑی آئی کوئی نہ یار وہ تو ہو گیا جتوں میں چھوڑیا وہ دسو افسوس یہ تو مولویا بھیڑ ہوتا ہے پر ہے بھیڑ تے اجاڑے والے دور طرح جو کلا پیڑا بنایا مڑ کوئی پتہ نہ لگا جو کہڑے بندر تے وجنا کے آؤ میں دسا تمہوں میں عرض کیتا ایک نات سو سکھ دا اللہ کریم نے قانون بنایا تو اپنی حویلی دے اندر ستا رہے تے میں تیری حویلی دا پہرا دیندا رہا یہ ہے کہ نہیں واہ بھائی واہ سبحان اللہ کان فی المدینہ تسعۃ راحت ایک شار دا واقعہ اللہ قرآن چ بیان کیتا ہے 9 قبیلے دے لوگ راندے انہاں 9 قبیلے دے بندیاں آکھیا ایک قبیلہ ساڈے ٹھٹے چ وڈا اتھرا بندیاں دا کیوں او نت نا کیتی رکھ دین ہاں کدائی نہیں انہاں کیتی جدا کدائی پیر دی گل آوے آکھن نا ولی دی گل آوے آکھے نا نبی دی گل آوے نا فرشتے دی گل آوے نا اگر کریں دیتے دن لا الہ الا اللہ ہر واسطے ناوے تے اللہ واسطے ہائے یار جی انہوں قتل نہ کر دیوائیں تو ساڈا دین نہیں چلن دیندے یہ 9 قبیلے دے بندیاں آکھیا ایک ٹبر ہا جڑا دھیان لا آکھو نا ہر کہے واسطے لا تے ایک اللہ واسطے ہاں ہر پاسے نہ انہیں آخیا مڑ اے بادشاہ مڑ ساڈا دین چلن تے نہ دیندا ہویا مڑ یہ گھوٹ بھر چھڑا ہے تو تاں کچھ بن سی نہیں کرنا اللہ پاک تو چپ کر کے وے دھریا وہ گلاں کریں اللہ قرآن بنائے قرآن بنا کے پورا منصوبہ انہوں دا پک گیا اللہ بھی اپنی ریل بھر کے قرآن بنا کے محمد پہ نازل چکی انہوں بہ کے متا پکایا ہے آخیا یار انج کرائیں قتل کر دیوائیں ایک رات ہلا بول کے اتنے مار دیوائیں شب خون انہیں گھٹ بھر چھڑائیں سا نہ نکلن دیوائیں وچوں ایک بولیا زیادہ تجربے کار ادھیڑ عمر دا وہ آخر لگا آخر وہ دے قبیلے دے بندے جے کوئی بچ گیا انہاں تا حال ضرور اٹھی کے گھتنی ہے کیس دائر ہو وئی سی ساڈا نا ضرور ہو وئی سی اس نے آکھن لگے قسمہ موقع تے چچا سائیں ما شہدنا مہلک اہلے بعد اللہ دی قسم ہے 50 پیراں دی قسم ہے او سانو 12 دی قسم ہے 14 مشومہ دی قسم ہے فلانے بابے خطرہ جیل دی قسم ہے بابے گڑبڑ دین دی قسم ہے ترپڑ دین دی قسم ہے بابے ترکل دین دی قسم ہے سیال شریف دی قسم ہے اڑال شریف دی قسم ہے جیو گئیاں قسمہ چاہو سگیاں قسمہ چاہ کے ہتھاں تے ہاتھ چمرے سائیں مل بکر ویسائیں تے اکسائیں سانو پتہ ہی کوئی نہیں ما شہدنا مہلک اہلے اسا تا انہاں دی بربادی دے ٹائم تے ہاسے بھی کوئی نہ سانو کیا پتہ قسمہ چاہ کے ہتھاں تے ہاتھ مار ویسائیں اے متا پکا لیا نے اللہ فرماندا ہے ایسا تو وے دیکھ لیا سے انہاں بوجیاں مشرکاں نو پتہ جو کوئی نہیں کہ ساڈیاں تجویزاں دے میچے لین والا او ذات موجود ہے کہ نہیں مکرو مکرن و مکرنا مکرن انہاں زمین تے اللہ فرماندا لا امرو کا او جند جیوی میرا محمد پاکا میں تینوں گل دسینا او زمین تے مکر تے تجویزاں کریں دیان تے عرش محلہ تے میں اپنی تجویزاں پہ کریں دا سبحان اللہ مکرو مکرن و مکرنا مکرا
انہاں اپنے مکر کیتے اپنیاں تجویزاں کیتیاں تے اساں اپنیاں تجویزاں کیتیاں انہاں دی تجویزاں دا سانوں پتہ ہا تے ساڈی تجویز دا انہاں نوں پتہ کوئی نہ فطاف علیہا طارف تاج رات دا جڑا ٹائم رکھیا نے او میرا بندہ جڑا بندہ نہ کریندا تقوی والا غیر اللہ واسطے نہ ہے تے اللہ واسطے ہاں ہے او ستا پیا ہے دے فرشتیاں نوں پتہ کوئی نہیں کہ میرے خلاف کئی تجویز ہوندی پئی ہے کہ کوئی نہ تاں پتہ لگا ہے او اپنے وقت تے اپنے اپنے گھروں نکلن چار چفیروں نکلن او گھروں نکلن تے اللہ فرشتے نوں آکھیا وڑ ونج زمین دے تلے پورے شہر وچ اٹھے ونج کے ایک چیخ مار ما انزلنا علیہم الا صیحۃ واحدہ ایک چیخ ماری زمین پاٹ گئی ہیٹلا پاسا اتلا پاسا ہیٹ چا کیتا اتو اللہ فرماندا ہے امطرنا علیہا حجارۃ من السماء اتو وقت میں پتھراں دی بارش وسا دتی جویں کھکھری اٹ ہوندی ہے انہیں اپنی پکی ہوئی بھٹی قدرت علی چو او کھکھری نوں تے وسا کے چورا چورا کر دیتا ہے صبح سویرے او بندہ اٹھیا ہے ویدا ہے تے اوتھے وسنیک کوئی نہیں وسبا کوئی نہیں آمدنی کوئی نہیں بندہ کوئی نہیں معلوم ہوندا کہ اللہ یغنا فیہا اتنے کدائی آبادی ہوئی بھی کوئی نہیں حیران تے پریشان ہو گیا ہے اللہ فرماندا ہے سونا تو تا نیندر چاہے تے اسا جڑا کچھ کیتا ویکھ لائے اپنی حویلی تیری حویلی دے میرے کوئی آسمان تو آیا ہویا پتھر لگن بھی کوئی نہیں سے دیتا کیوں الذین آمنوا وکانوا یتقون چونکہ تقوی تیرے وچ موجود آ تقوی والا دا قانون او نیندر کریں دے رہے ونجن انہاں دی حویلی دے بارو پارا دیونا میرا کام میں اور کہندا کہوں کئی سمجھ آتی پئی اتھوں مر ہن ابو شروع کرے ساں راتی انشاءاللہ ہاں آخر دعوانا الحمدللہ رب العالمین